سارے تاجراں دا بندے چنگے چنگے لوڑ تو وک گئے، کچھ شوق تو ہو نیلام گئے، کچھ رزق دی تھوڑ تو وک گئے۔ تے بھلو بھلی دا یاسر انت بھی کوئی نہ، کئی جوڑ کجوڑ تو وک گئے۔ سانو کسے نہ مفت پسند کیتا، کئی لوگ کروڑ تو وک گئے۔ مہربانی بھوئے تے جوان جذبے سوال پوچھدن جواب کہنے، ادب دی بھوئے تے جوان جذبے سوال پوچھدن جواب کہنے، عجیب شاعرن شعور دیندن جینا کو جگ تے نصاب کہنے۔ میں اے مورخ کو آہدہ ثاقب جو سوچ میں دی رقم کرے سی، 28 حرفے دے وچ ادب ادیب ہن پہ اداب کہنے۔ جناب استاد محترم صحیح حکیم در محمد در صاحب اللہ انہیں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماوے۔ ساری اے پہاڑ پر دی دھرتی بلکہ پورے سریکستان دے اندر وہ شخص دی قلم بالکل اچھوتی ہے قلم ہے، انہیں دے اپنے تخیل خوبصورت انداز دی شاعری۔ بزرگ آدمی ہیں، یہ دنیا تو چلے گئے، دعا فرماؤ کہ مالک لم یزل انہیں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرماوے۔ دوستو انہیں دے ایک نوڑ ہے بھائی، میدان وفا دے اندر سسی اشاق تو قدم ودھا گئی، کر رونق راج امن کو کنڈ الزام تو جی چھڑوا گئی۔ تے جتا درد نصیب دا پیار لٹیا، اون جہد نقش مٹا گئی۔ آباد نہ کھنڈر اج تائیں تھے دور ایج ہے تاک ولا گئے۔ ملدن چھا منگ دے ساکو دے نہ چھا ساکو جھڑکتا نہ، سوتا میں ملدن چھا منگ دے ساکو دے نہ چھا ساکو جھڑکتا نہ۔ تیری گھب گھب مٹی گھب دی رہے گھبگار سجا ساکو جھڑکتا نہ۔ نشے منگ دے مکھن ملائی تائیں تو نہ خلق ونڈا ساکو جھڑکتا نہ۔ اسا آتش کہیں دے جائتا ہیں دے مونگر والا ساکو جھڑکتا نہ۔ او تونی جے تونی ہمیں تو سادا، تینے ہاسے ہاسے او تونی جے تونی ہمیں تو سادا۔ کہیں موڑ لسے تکو رنج کیتا توڑے تھی گئے حال زبوں سادا۔ تے جت ویت ہے وحشی دہ وانگوں، اتھ سمجھے کون جنو سادا۔ ہمیں یار تا آتش یارہ سے ہن موئے آدھے کی مو سادا۔ بڑی مہربانی سے بھئی چڑھے چیتر چڑاک دا چندر جنا، آ گئیے موج محدے تے۔ چڑھے چیتر چڑاک دا چندر جنا، آ گئیے موج محدے تے۔ سکھ سنگ دل سینہ کھوب سکے، آیا کوئی سنگدار نہیں سدیتے۔ تے میرے بدھ دے کھوچ روح ہس گئے، ہنج دھاتیے اکھ دے کھنے تے۔ آ دیکھ مطام دا گھر کمر، ہاں آپ مکانی تنے تے۔